اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار میں 3 آیتاں تواڈے سامنے پڑھ چکیا ہوں 3 آیتاں دے اندر تسی ویکھیا ہوئے گا اللہ پاک نے نہ قانون بدلے نے نہ لفظ بدلے نے ہر جگہ تے آ رہا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین دی خدمت کریا کرے ادھر میرے توجہ کرو میں گل سمجھاواں اللہ پاک کی فرماتے نے میرے توجہ وَبِالْوَالِدَيْنِ احسانا ادا کی ترجمہ اپنے والدین دی خدمت کرو یہ معنی ہے نہیں نہیں یہ تو معنی نہیں یہ معنی تو نہیں ہے پھر معنی کیا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین دی خدمت کرو نا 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 اپنے والدین نال احسان کرو احسان کرو احسان دا جھٹکا جا معنی میں تانوں جو سمجھانا وا تینوں گجرا والے وچ پوچھدا کوئی نہیں سی او تینوں نیڑے پاندا کوئی نہیں سی او تینوں پیسے ادارے دیندا کوئی نہیں سی میں سا تینوں نیڑے بٹھان والا میں سا تینوں پیسے دین والا او جدو تیرا باپ بیٹا بڑھا ہو جائے کوئی او دے نیڑے نہ لگے او جدو تیرا باپ اتنا بوڑھا ہو جائے کہ سہارا بھی کوئی نہ بڑھے او دو اگے بد کی اپنے باپ دا سہارا بن جایا کر او جدو تیری امی دے کول کوئی بہنا پسند نہ کرے او جدو تیری ماں دی کھانسی دی وجہ تو گھر دے سارے جی پریشان ہو جان او تو اپنی امی دے کول آ کے بیا کر اینو کہندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال احسان کریا کر اپنے ماں باپ نال نیکی کریا کر ویکھی کتے تیری امی ناراض نہ ہو جائے ویکھی کتے تیرا ابو ناراض نہ ہو جائے اسی سجن راضی کر دے پھرنے ہاں اسی متر راضی کر دے پھرنے ہاں اسی ووٹر تے سپورٹر راضی کر دے پھرنے ہاں حالانکہ پورے قرآن اندر کتے نہیں لکھیا سجن راضی کرو گے تیرا برادی ہوئے گا متر راضی کرو گے تیرا برادی ہوئے گا اپنے ووٹر تے سپورٹر راضی کرو گے تیرا برادی ہوئے گا کتے نہیں لکھیا البتہ میرے نبی دی سیدی سے وچاندہ ہے رضا ربی فی رضا الوالد فرش تے ماں باپ نو راضی کر لے عرش تے تیرا رب تیرے تے راضی ہو جائے گا اللہ اللہ میں قربان جاواں اپنے ماں باپ دی عزت کریا کر ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعا تے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی اکو گل سورنگی اکو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ توجہ کرنا ماں باپ دی عزت کرنی ہے کیویں کرنی ہے ماں باپ دا ادب کرنا ہے کیویں کرنا ہے میں تانوں اپنیاں مثالاں دے کے سکھاواں اے گل پھبدی نہیں میں تانوں مولانا عبدالغنی محمدی صاحب دیاں مثالاں دے کے وکھاواں اے اپنے ماں باپ دا ادب کیویں کردے نے اے بھی گل پھبدی نہیں ماں باپ دا ادب تے طرح
احترام کیویں کرنا ہے پھپ دیتا ہے جے میں تانوں نبیاں دیاں مثالاں دیواں کہ نبیاں کیویں ادب کیتا ہے اپنے ماں باپ دا آؤ چاہندے کہ نبیاں نال تعارف ہو جائے پہلے نبی دا نام شروع کرنے یہ کون نہیں اللہ دے پیغمبر انہاں دا نام سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ تے چنیدہ پیغمبر اپنی ابا جی نال گل کر لگے نے تمہیں کرنا ہے نا تمہیں کدی کدی اپنے ابا جی دے سامنے بیٹھ کے گفتگو شنید کرنا ہے تو اپنا انداز بھی ذہن تے رکھ تے حضرت ابراہیم دا انداز بھی نوٹ کر اللہ اللہ میں قربان جاؤں ایک دن نا میں نے ایک بندہ کہنے لگا مولانا میرا باپ میں نے کچھ سمجھ دائی نہیں میرا باپ میں نے کچھ سمجھ دائی نہیں میں کہا تو اپنے ابے کے ہے ہی کچھ نہیں تیری اوقات ہی کوئی نہیں تیری حیثیت ہی کوئی نہیں وہ تینوں سمجھے گی ماں باپ کے سامنے تمہاری کیا قدر ہے پوچھو مجھ سے تو میں بتاؤں گا ماں باپ کے سامنے اولاد کی قدر یہ ہے یخرج من بین الصلب والترائب ہم نے تجھے تیرے باپ کی صلب سے پیدا کیا ہے تیری ماں کی چھاتی سے پیدا کیا ہے پانی کا ایک قطرہ تیرے باپ کی کمر سے لیا ہے ہم نے تیری ماں کی چھاتی سے لیا ہے ہم نے تیری قدر ماں باپ کے سامنے تو کی سمجھنا ہے تو 4 کتاباں پڑھ کے ڈاکٹر بن کے سمجھنا ہے کہ میرا ابا نیوائے میں اونچا ہم نے ہو تو ابا ماں باپ تو اونچا کبھی کوئی ہو ہی نہیں سکتا حضرت ابراہیم اپنے ابا جی کے سامنے بیٹھے نے تے بلا رہے ہیں کی کہتے ہیں حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی نے مخاطب کر لگے نے تے باپ کیڑا کوئی نبی ہے حضرت ابراہیم کا باپ نبی ہے نہیں مسلمان بھی نہیں کافر جے حضرت ابراہیم کا باپ کافر ہے حضرت ابراہیم کا باپ مشرک ہے حضرت ابراہیم کا باپ بت بناتا ہے حضرت ابراہیم کا باپ بت تراشتا ہے حضرت ابراہیم کا باپ وقت کے نبی کو بت بیچنے پر مجبور کرتا ہے وقت کے نبی کو قتل کی دھمکی دیتا ہے کنے ایلیگیشن لگ دینے کنے فتوے لگ دینے ایتھے تو کہنا جی میرا ابا شرابی ہے ہن اودے نال بھی میں ادب نال گل کراں میرا ابا برا ہے میں ادھر ہوئے تیرا ابا جو مرضی ہوے ہے تے تیرا ابا ہے تے تیرا ابا ہے باپ زانی ہو یا شرابی ہو تجھے کس نے حق دیا ہے کہ باپ کے ساتھ تو بدتمیزی کرے یہ تو نبی بھی نہیں کرتے تو کیوں کر رہا ہے کافر مشرک بت بڑھائے بت بیچے وقت دے نبی نو بت بیچن تے مجبور کرے وقت دے نبی نو قتل دی دھمکی دے وقت دے نبی دی نبوت دا انکار کرے کنے فتوے نے اینے فتویاں دے باوجود حضرت ابراہیم اپنے ابو نو بلان لگے نے کی کہندے نے اللہ اللہ میں قربان جاواں توجہ ہے کہ کوئی نہ حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی نو بلاندے نے تے کی کہندے نے فرماندے نے یا آباتی ہائے ہائے کیڑا میٹھا جملہ ہے فرمایا یا آبا قرآن چو لذت لیا کرو اللہ دے بندے ہو قرآن چو لطف لیا کرو تڑپیا کرو قرآن تے شیران تے نہیں قرآن تے تڑپیا کرو اپنی روح نو قرآن نال جوڑ حضرت ابراہیم فرماتے ہیں یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کدی فرماتے ہیں یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا حدیث فرماتے ہیں یا آباتی لما تعبد ما لا يسمع ابو جی ہنج بلا ابو جی کہہ کے بنا دے پینے ہن ابو جی بولے نے ہو کہتے ہیں یا ابراہیم لم تنتہی لارجمنک وہجرنی ملیا ابراہیم بعد آگا تے گل چنگی ہے جے تو بعد نہ آیا
میں تینوں پتھر ماراں گا، میں تینوں تھپڑ ماراں گا، میں تینوں دھکے ماراں گا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ اینیاں گلاں باپ نے کیتیاں۔ ہن پھر پتر بولیا کی کہندا ہے سلام علیک، ہائے ہائے سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ اے میرے ابا جان تسی مینوں تھپڑ مارو گے میں تہاڈا ہاتھ پھڑ کے چوم لواں گا۔ ابو جی تسی مینوں دھکے مارو گے میں تہاڈی پگڑی نوں سلوٹ ماراں گا۔ ابو جی تسی مینوں مندا بولو گے میں تہاڈے لئی دعاواں کردا رہواں گا۔ ابو جی میں کدی تہاڈے اگوں نہ بولاں تے کدی تہاڈے اگوں گل نہ کراں۔ گجرانوالے دے دوستا حضرت محمدی صاحب دے مرکز وچ آن والیا مینوں تے قرآن پاک دیاں نیتاں تو مسئلہ اے سمجھ آئے باپ تک کے آنکھ نہ چکیا کر، باپ تک کے آنکھ نہ چکیا کر، باپ تک کے ہاتھ چکنا جائز نہیں، باپ تک کے آنکھ چکنا جائز نہیں۔ اس ہاتھ نو کٹ دینا چاہیے، جڑا ہاتھ باپ تک کے اٹھ جائے اس ہاتھ نو ویلنے چ دے دینا چاہیے، جڑا ہاتھ ماں کے اٹھ جائے اس ہاتھ نو ہلکے کتے اگے پا دینا چاہیے، جڑا ہاتھ باپ تک کے اٹھ جائے اس ہاتھ تے تذاب سٹ دینا چاہیے، جڑا ہاتھ باپ تک کے اٹھ جائے اس ہاتھ نو بغتے نال کاپا کاپا کر دینا چاہیے، ٹکڑے ٹکڑے کر دینا چاہیے، جڑا ہاتھ ماں باپ تک کے اٹھ جائے میرا موقف ہے نہ ماں باپ کے آنکھ چکنا جائے نہ ماں باپ کے ہاتھ چکنا جائے۔ ہلکے کتی اگے سٹ دیو ہاتھ، جڑا ہاتھ باپ ہے وہ ہاتھ جسم نہ لگن دے قابل نہیں، وہ ہاتھ بڑا گندا ہے، وہ ہاتھ اس قابل نہیں کہ وہ ہاتھ انسان دے وجود نہ جڑیا رہے، انہوں سٹ دے ٹکڑے ٹکڑے کیما کر اس ہاتھ دا جڑا ہاتھ ماں باپ اگے اٹھ جائے۔ سمجھتے ہو کہ ماں باپ کا مقام کوئی کم ہے؟ اللہ اللہ میں قربان جاواں باپ سیران دے تاج نے ہندے، باپ سیران دے تاج نے ہندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھ والی۔ خبردار جے ماں باپ کے ہاتھ چکے تو تیری جرت کی میں پئی تو ماں باپ کے ہاتھ چکنا ہے۔ ہائے ہائے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باپاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل ہم اس لیے جذباتی ہو جاتے ہیں، ہمیں اس لیے اپنے آپ کا پتہ نہیں رہتا کیونکہ ہم ان دکھوں سے گزرے ہوئے ہیں، اس لیے ہمیں اپنے آپ پر کنٹرول نہیں رہتا، ہم بھول جاتے ہیں کہ ہم لوگوں کے سامنے بیٹھے ہیں۔ کیوں؟ اس لیے کہ ہمیں پتا ہے کہ ماں کی جدائی کا درد کیا ہوتا ہے، ہم اس لیے جذباتی ہو جاتے ہیں۔ جنوں کرے ٹکرے ماں جنوں روٹیاں پکیاں لبن میں کی پتا ماں دی قدر دا، ماں دی قدر دا پوچھو دے کرو جڑا 400 کلومیٹر سفر کر کے گھر پہنچدا ہے تے گمان کوئی نہیں لگدا۔ اللہ اللہ 36-37 سال بلکہ 38 سال ہو چکے والدہ محترمہ نو دنیا تو گئے ہوئے، دعا کرو اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمت آتا۔ میں وہ انسان ہاں کہ میں عبدی اینا اکھر لبدی والدہ ویکھی کوئی، میں ویکھی میں اپنی ماں ویکھی۔ ہم سے پوچھو کیا قدر ہے بابا۔ ہائے ہائے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل سن دے چلے جانا۔ ایک اور نبی دا امداد دیکھنا اپنے باپ تے اپنے ماں باپ نل محبت دا حضرات تیزی وقار
سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، چھوٹے جینے 13 سال دی عمر ہے یا 10 سال دی عمر ہے، مفسرین فرماتے نے 12-13 سال دی عمر دے اندر بھراواں نے حسد کیتا جناب یوسف علیہ السلام دے بارے، اپنے ابا جی دے کول آ گئے، اپنے ابا جی دے کول آ کے کہندے نے یوسف نو نال لے کے جانا چاہنے ہاں، جنگل دے اندر کھیڈے گا، کھائے پیے گا، اللہ اللہ میں قربان جاواں۔ انج حضرت یعقوب علیہ السلام سامنے بیٹھے نے، انج پتراں دی جماعت سامنے کھڑی ہے، ایک یوسف نو چکدا ہے، متھا چمدا ہے تے دوجا پھڑ لیندا ہے، کہندا مینوں وی دیو میں یوسف دا متھا چما، تیجا پھڑدا ہے تے گداڑیاں تے بٹھا لیندا ہے۔ حضرت یعقوب پیغمبر بڑے راضی ہوندے نے، اللہ دی مینوں قسم ہے جدوں دھیاں پتر خوش ہون تے ماں باپ دا خون ود جاندا ہے، ماں باپ نو قرار مل جاندا ہے۔ او گجرا والے تے دوستو اپنے ماں باپ دے اگے بولیا کرو تے دھیان نہ بولیا کرو، میں آکھیا کرنا وا بندے گولیاں نال مردے نے، ماں باپ اولاد دے تانے نال مردے نے، ماں باپ اولاد دیاں گلاں نال مردے نے۔ جدوں تو اپنے ابے نو کہنا ہے ابا جی چپ کر جایا کرو، تانوں کسے گل دا کی پتہ ہے، اے تیری زبان چوں گل نہیں نکلی، اے تیری زبان چوں کارتوس نکلیا ہے جڑا تیرے ابے دے سینے وچ ہارٹ اٹیک کر کے بج گیا ہے۔ نی میری یہ بہنے جدوں تو اپنی امی نو کہنی ہے امی جی چپ کریا کر، ایویں نہ بولیا کر، کھپ نہ پایا کر، امی جی میرے کن نہ خراب کریا کر، اے تیری زبان چو گل نہیں نکلی میری یہ بہنا، اے تیری زبان چو گولی نکلی ہے جڑی بریڈ پریشر بن کے تیری ماں دے سینے وچ وج گئی ہے۔ ماں باپ اولاد دیاں تانیاں تے گلاں نال مردے نے، اس واسطے کدی بھی ماں باپ دے سامنے جنہ بولیا کر۔ سیدنا حضرت یعقوب علیہ السلام بڑے راضی پہ ہوندے نے، بڑے خوش پہ ہوندے نے، میرا جڑا جناب پتر نے اے میرے پتر بڑے چنگے نے، ایک دوسرے نال پیار پہ کر دینے، محبت پہ کر دینے، اللہ اللہ اللہ۔ حضرت یعقوب علیہ السلام خوش ہو گیا، روڑا کوئی نہیں، فرمایا ٹھیک ہے یوسف نو لے جاؤ۔ انہاں یوسف نو کندھیاں تے چکی آئے تے لے کے ٹر پینے، کنعان دے علاقے وچوں جو ہی باہر نکلے، ابے دیاں نظراں تو دور ہون دی دیر جناب یوسف نو چک کے تیری ریت دے ٹیلیاں تے سٹ دیتا ہے، انج سٹ دینے تے پھڑ کے حضرت یوسف علیہ السلام نو مار لگ جاندے نے، جتھوں چم دے سن اوتھے ہی تھپڑ مار دے نے۔ آپ فرماندے نے دسو میرا گناہ کی ہے؟ کہندے نے بڑے تینوں خواب آندے نے، ابا جی ہر ویلے تینوں پیار کردے رہندے نے، ابا جی نو کوئی ہور دسدا ہی کوئی نہیں، ہر وقت یوسف یوسف پئی ہوندی ہے، ہن نہ ہوئے گی یوسف یوسف، ہن تسی تیرا روڑا ہی مکا دیواں گے نا۔ سیدنا یوسف علیہ السلام نو پکڑی آئے اور آپ دی کمیز اتار لئیے، اتار کے جناب یوسف نو کھوہ وچ سٹ دیتا ہے نا۔ حضرت یوسف پیغمبر نے کھوہ دی منڈے نو دپا لینے، آپ دے ہتھاں دیاں انگلیاں تے پتھر مار لگ پے، پتھر مار مار کے انگلیاں چھڑا دتیاں تے جناب یوسف کھوہ وچ جا گرے۔ آسمان توادا یوسف گھبرائی نا، اے جنہ تینوں گہرا سٹ دین گے، میں رب تینوں نہ اونچا کر چھڑاں گا، میں رب تینوں اونا اونچا کر چھڑاں گا۔ مصیبت دے بغیر گھبرایا نہ کر، مصیبت نو وے کے نہ کیا کر مصیبت بڑی ہے، بلکہ مصیبت نو آکھیا کر میرا رب بڑا بڑا ہے، میرا خالق بڑا بڑا ہے، میرا مالک بڑا بڑا ہے۔ گھر وقت آ پڑا ہے مایوس کیوں کھڑا ہے، گھر وقت آ پڑا ہے مایوس کیوں کھڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ اللہ اللہ مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں اندھیرے، مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں اندھیرے،
لیکن ضرور ہوں گے انصاف کے سویرے، لیکن ضرور ہوں گے انصاف کے سویرے۔ اللہ اللہ توجہ کرنا ذرا اور کر دے جانا ذرا توجہ کرنا۔ حضرات جی وقار میں جناب باپاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال۔ جناب یوسف پیغمبر نو کھوہ وچ سٹ دیتا، حضرت یوسف کھوہ چوں نکلے مصر دی منڈی چ چلے گئے، مصر دی منڈی چوں نکلے مصر دے محلات وچ چلے گئے، مصر دے محلات وچوں نکلے مصر دی جیل وچ چلے گئے، مصر دی جیل وچوں نکلے مصر دے پرائم منسٹر بن گئے۔ آج اللہ پاک نے جناب یوسف نو سلطنت عطا کر دیتی ہے۔ آج 40 سالہ تو بعد ابے یعقوب نال ملن دا موقع آ گیا ہے۔ ادھر توجہ کر میرے بال، میں تینوں دساں ماں باپ دی عزت کنوں کہندے نے۔ حضرت یعقوب علیہ السلام کنان وچوں چلے نے، پہنچ گئے نے مصر دے اندر۔ حضرت یوسف اپنے ابا جی نو پی ایم ہاؤس وچ لے کے آئے نے نا، اپنے جناب محل وچ اپنے گھر وچ لے کے آئے۔ اینج ابا جی داخل ہوئے نا، حضرت یوسف نے ویکھیا اے وزیر خزانہ دی کرسی ہے، میں تے اپنے ابا جی نو بٹھاواں۔ نہیں نہیں کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان وڈا ہے۔ اے وزیر اعلیٰ دی کرسی تے بٹھاواں۔ نہیں نہیں کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان وڈا ہے۔ اے گورنر دی کرسی تے اپنے ابے نو بٹھاواں۔ نہیں نہیں یہ کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان وڈا ہے۔ پھر جان دے جی حضرت یوسف نے اپنے ابا جی کتھے بٹھایا؟ قرآن بول بول کے دس دائے، فرمایا وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا۔ وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا قَالَ يَا أَبَتِ هَذَا تعبیل رؤیای من قبل قد جعلک ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء۔ اللہ اللہ میں قربان جاواں، جناب یوسف علیہ السلام نے اپنے ابا جی نو تخت تے بٹھایا۔ لوگوں تخت تے بٹھایا، سب تو بڑے تخت تے بٹھایا۔ ہن تو گھرے جانا اور نکا کم کرنا ہے، گھرے جا کے نکا جا کم کرنا ہے، گھرے جا کے ویکھنا ہے تیرا با کیری چار پائی تے سوندا ہے، گھرے جا کے تو ویکھنا ہے تیری امی کیری چار پائی تے سوندی ہے، تیرا با اس چار پائی تے سوندا ہے جس چار پائی تے کربٹ بدلیاں 100 واداں نکل دیاں نے، تیری امی پھٹے پرانے بستر دے وچ ستی پئی ہے، تو نویں 5 لاکھ دے بیڈ تے سونا ہے، او تو اے سی دے تھلے سونا ہے، تے تیری ماں بیچاری ساری رات اپنے ہتھاں نال اپنے گوڈے آپ ہی دباندی رہندی ہے، تیرا ابا اپنے ہاتھ نال اپنا سر آپ ہی دباندا رہندا ہے۔ دس نہ کنا فرق ہے تیرے اندر ہے، تے تو کلمہ پڑھن والا ہے پر تو قرآن نہیں پڑھیا ہویا، تینوں پتہ نہیں ماں باپ دا ادب تے احترام کیے۔ ایتھے ایک واقعہ میں ضرور ذکر کریا کرنا وا۔ ایک نا والد محترم دا پتر، ماں فوت ہو گئی، کوئی بیٹا ہے، اس بیٹے نو جناب اللہ نے بڑے رنگ لائے، انہیں بڑی بڑی کوٹھی پالی، بڑا بڑا امیر بندہ بن گیا۔ باپ زندہ ہے، بڑھا باپ پہ بیمار ہے، انہیں کی کیتا ہے اندر گیٹ دے نال ایک نکا جا کوٹھڑا بنایا ہے، اس کوٹھڑے دے اندر نکا جا جناب سوڑا جا انتظام کیتا ہے، چار پائی رکھی، بسترہ رکھے ہے، ابا جی دے کھان پین دے برتن لگ رکھے نے، روزانہ ماؤنا مخصوص برتنہ وچ کھانا پا کے اپنے بیٹے نو دن دیئے، دے کہہ دیئے جا بیٹا دادا بنو کھانا دے کے آؤ۔ وہ بچہ روزانہ انہا خاص برتنہ دے اندر، مخصوص برتنہ دے اندر جڑے الگ رکھے ہوئے نے ابا جی دے بیمار دے، انہا وچ کھانا لے کر کے جامدہ ہے۔ وقت گزرتا گیا، ایک ویلا آیا ابا جی فوت ہو گئے،
दुनिया तो चले गए। अब्बा जी दे फौत हो जाने तो बाद इन्हें की कीता है, इन्हें चारपाई भी सुट दी बार, बिस्तरा भी सुट दिता, वो जिहड़े बर्तन ने वो भी बाहर पुआह के मारे। वो निक्का जा बच्चा जिहड़ा रोजाना दा दाबू दा खाना लेके जांदा सी, वो गया है ते बर्तन चुक के वापस घर लेके आया है। बाप कहने लगा बेटा ये बर्तन क्यों ले करके आया है? अगो बच्चे ने बड़ा अजीब जवाब दिता है, कहता बाबा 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 ये बर्तन मैं संभाल के रख लवांगा, जदों तू बूढ़ा होएगा ते मेरा बेटा इन्हां बर्तनां विच तैनूं खाना दिया करेगा। गुजरांवाले दे बासिया की समझना है? इस बच्चे ने इंतकाम दी वजह तो आख्या नहीं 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 नहीं, निक्के जे बच्चे नूं इंतकाम दा की पता है? फिर जान दे जे बच्चे ने क्यों आख्या है? बच्चे ने तां आख्या है बार बार उन्हां बर्तनां च खाना ले जाके उस बच्चे दा दिल बन गया है। जेड़े बुढ़े हो जाते ने वो शीशे दे गिलास पानी पीण दे काबिल नहीं रह जाते, जेड़े बुढ़े हो जाते ने वो डिनर सैटां विच खाना खाण दे काबिल नहीं रह जाते, जिन्हां दे बालां विच सफेदी उतर आंदी है वो बैडां ते सौण दे काबिल नहीं रह जाते। जैसी करनी वैसी भरनी, जिवें दा करेगा उवें दा भरेगा, उवें दा तेरी औलाद तेरे नाल करेगी। इस वास्ते चन्ना अपने माँ बाप की कदी भी बेअदबी न करया कर, कदी भी गुस्ताखी न करया कर। आय उम्र दराजी दा तैनू रात में दस जावा, आय उम्र दराजी दा तैनू रात में दस जावा, माँ बाप नू राजी कर। ये दर्द दे जुमले ने अल्लाह पाक ने सीने दे दर्द नू अल्लाह पाक ने शेर बना दिता है। ये कलम भी मेरा है, ये जबान भी मेरी है, ते दुआवां तुहाडे सारियां दियां ने। आय उम्र दराजी दा तैनू रात मैं दस जावा, माँ बाप नू राजी कर, तेरियां बद जानियो सावा। इस गल नू भुला भी ना ते मां नू रुला भी ना, जे बाप दुआ करे दे ते जे बाप दुआ करे दे तेरियां टल जान बलावा, जे बाप दुआ करे दे तेरियां टल जान बलावा। बड़ा सोना यो बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। अल्लाह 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 2-2.5 साल पहले दा वाकया है। ये शेर में लिखा पता किवें? 2-2.5 साल पहले ए तुहाडे हाफजाबाद इलाके दे अंदर प्रोग्राम सी, प्रोग्राम किसी वजह तो कैंसल हो गया, प्रोग्राम ते असीं जा ना सके ते मैं बच्चों नूं आखिया बच्चों तैयारी करो, अज अब्बा हुजूर दे कोल हाज़री दे के आने आ, अब्बा जी दी खिदमत अंदर सलाम पेश करके आने आ। मैं बच्चों नूं नहा लिया, गड्डी विच बिठाया, असी पिंड चले गए। पिंड जाके मैं गड्डी खड़ी की, गेट चेंज करके मैं घर दाखिल होया वा। सामने वेड़े दे अंदर, वेड़े सेन दे अंदर अब्बा जी भी तशरीफ फरमा, मेरी खाला मोहतरमा भी तशरीफ फरमा। वालदा मोहतरमा तो बाद वालदे मोहतरम ने खाला जी ने निकाह कर लिया, खाला मोहतरमा भी बैठिया हुई। मैं इंज करके दाखिल होया ना, इंज गेट तो अंदर दाखिल होया ना, ते यकीन जानो मैनू इंज लगा जिवें मेरे कदियां तो सारियां पंडा बोझ दियां लथ गईयां ने। मैं बिल्कुल हौला हो गया वा। एसी दियां कमरियां विच भी उस सुकून न मिलिया जो अपने बाप नूं सामने बैठिया मिलिया। ओ यारो अब्बा थापी मार देवे, अब्बा थापड़ा दे देवे ते बंदा लखां दियां फौजां नाल भिड़ जांदा है। बाप दी थापड़ी विच रब्बे पाक ने इन्नियां ताकतां रखियां ने। ते मैं जदों अपने अब्बा जी नूं विहड़े च बैठिया वेखिया, खाला मोहतरमा नूं वेखिया ते मेरी जुबान च जुमले बन गए। बड़ा सोहना यो बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। बड़ा सोहना यो बेड़ा है जिथे मां बाप
बाप दा डेरा है उस वेड़ च रहदियां ने सदा गुड़ियां छावां उस वेड़ च रहदियां ने सदा गुड़ियां छावां आय उमर दराजी दा तैनू रात में दस जावां मां बाप तैनू राजी कर तेरियां वद जानियो सावां मेरिया तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल वाला कुरान है फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम कुल तआलू वत्लु मा हर्रम रब्बुकुम अलैकुम अल्ला तुश्रिकू बिल्लाहि शैआ व बिल वालिदैनि इहसाना। और आखिरी पैगाम नोट कीजिए अज जो कोई बुढ़ा बाप साढ़े के आके रोंदा है ना तो कहता है मौलाना दुआ करो मेरा पुत्र मेरी गल नहीं मनता मेरी इज्जत नहीं करता मेरा दिल करता है मैं उस बुढ़े बाप को पूछा बाबा जी तुसी कुरान दियां वो ऐतां अपने पुत्र नूं पढ़ाइयां ने जिन्हां विच तुहाडी इज्जत लिखी हुई है। जदों कोई बुढ़ी मां आके साडे के रो के आखे मेरा मेरी धी मेरी गल नहीं मानती साडा दिल करदा है असी पूछिए मां जी वो जिन्हें ऐतां च लिखिया है ववस्सैनल इंसान बिवालिदैहि वो पढ़ियां जे अपने मां बाप अपने पुत्रां नूं पढ़ाइयां जे ते जे जवाब ना चाहे तो फिर बाबा जी कसूर सारा ही तुहाडा है। तुसी उन्होंने साइंस पढ़ाइए वो साइंसदान बनया फिरदा है मोबाइल दियां किताबां पढ़ाइयां ने मोबाइल खोली जाता है तुसी उन्होंने कंप्यूटर दे वाल सिखाए ने कीती जाता है वो किताब दे तां नेड़े भी नहीं लाया जिस किताब च तुहाडा अदब लिखिया है। ये मदारस किस लिए है हम आपकी खिदमत के लिए 24 घंटे हाजिर बैठे हैं किस लिए बैठे हैं ये हजरत मोहम्मदी साहब का इदारा यहाँ मौजूद है ये इसीलिए मौजूद है आओ अपने बच्चों को दाखिल करवाओ हम आपके खादिम हैं। हमने उधर अल्लाह के फजल से बंगला गेरा में 60 के करीब बच्चियाँ पढ़ रही हैं 20 के करीब बच्चे पढ़ रहे हैं। उकाड़ा के अंदर अजीम शान मरकज इखलास के नाम पर मरकज तामीर हो रहा है ये किस लिए है ये सारा कुछ इस वास्ते है कि तुहाडे पुत्रां नूं तुहाडा अदब सिखाया जाए। अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ है अच्छा अल्लाह फेर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा दिल तो वाकई नहीं लगता 1.5-2 महीने हो गए ने आए ते दिल फिर करदा पिया ते तां फिर जुमले अल्लाह फेर बुला ले दोबारा मैं 27 रात नूं पढ़े इत्थे मैं जुमा पढ़ाना तो उत्थे एक बंदा कहन लगा जी लगदा है तुहाडा वाकई इत्थे दिल नहीं लगदा मैं आख्या नहीं लगदा वो कहंदा फिर तैयारी करो खर्चा मैं कर दियां हुण अल्लाह करे इंशाअल्लाह जाना है ते फिर हुण अल्लाह फिर तुर ही रहना इंशाअल्लाह। अल्लाह फेर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा फेर बुला ले दोबारा कर रहमत दा कोई इशारा ते नहीं इत्थे जी लगदा फेर बुला ले दोबारा काबे च फिर जेड़े चक्कर मिलाए ने भुल नहीं मैं सकता जो लुत्फ उठाए ने काबे च फिर जेड़े चक्कर मिलाए ने भुल नहीं मैं सकता जो लुत्फ उठाए ने अखियां दे बिच सारा है अखियां दे बिच सारा तेरे हरम दा पाक नजारा ते नहीं इत्थे जी लगदा फिर बुला ले दोबारा आओ फिर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा कर रहमत दा कोई इशारा ते नहीं इत्थे जी लगदा फिर बुला ले दोबारा। आमीन सुभान। हमारा वास्ते दुआ कर लो
یار نہ ایویں مینوں کہہ دیندے جے کاری سی اسی تے ٹٹیاں سیدھیاں چھاڑاں ہی مار سکنے ہاں اسی کاری خطیب ایشیا کیویں بن سکنے ہیں اللہ پاک انہاں دی قبر تے کرور رحمت نزول فرمائے میں تندرست بھی ہوں نا تو میرے کو اونجنی پڑھیاں جاندیاں تے آج تو میں ویسے بھی تھوڑے دا کھچ کے آیا لیکن حضرت عبدالغنی محمدی صاحب نے آکھیا تے مننی تے ندی پینی ہے نہیں تے بھائی واپس نہ لے لینا اس نہیں بھائی مننی پینی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسترون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین شہباز مغل صاحب دی والدہ واسطے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اللہ پاک عبدالرشید مغل صاحب دی والدین اللہ پاک انشاءاللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا الله يا رحمن يا حنان يا منان يا ذا الجلال والإكرام یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما میرے مولا کریم ہم بڑے خطا کار بڑے گناہ گار بڑے سیاکار مگر تیری رحمت کے طلبگار اللہ ہمیں معاف فرما اللہ ہمارے ہاتھوں کے خالی کچھ قولوں کو اپنی رحمت سے بھرپور فرما یا اللہ اس ادارے کو مسجد کو اس کے خطیب کو امام کو معاملین کو منتظمین کو بانیان کو ہمارے آج کے میزبان کو اللہ سب کو برکتوں سے نواز دے یا اللہ حضرت عبدالغنی محمدی صاحب کے اس گلشن کو قیامت تک آباد فرما اللہ جنہوں نے اس کی تعمیر میں حصہ ڈالا ہے ہمارے خصوصی مہمان اللہ ان کو برکتوں سے نواز دے اللہ دنیا آخرت کی کامیابی نصیب فرما اللہ ان کے والد محترم کی مغفرت فرما حضرت محمدی صاحب نے جن کے بارے میں ایک درخواست کی اللہ جن جن کے والدین دنیا سے چلے گئے اللہ سب کی مغفرت فرما دے اللہ سب کے درجات کو بلند فرما اللہ سب کی قبروں کو ٹھنڈا فرما میرے مولا کریم اس مجلس میں کوئی بیمار آیا شفا دے دے اللہ کو مقروض آیا قرضے دور کر دے اللہ کو پریشان آیا پریشانیاں دور کر دے اللہ کو میری بہن گھریلو معاملات کی وجہ سے پریشان آئی اللہ پریشانیاں دور فرما اللہ کو میری بہن بے اولاد آئی نیک نرینہ صالح اولاد عطا فرما میرے مولا کریم جو سنایا اس پر عمل کی توفیق عطا فرما اگر کچھ کمی کوتاہی رہ گئی ہو اپنی رحمت سے درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا